بسم اللہ الرحمن الرحیم شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ شیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم یا ایہا الذین آمنوا اتقوا اللہ وکونوا مع الصادقین۔ وقال اللہ تبارک وتعالی قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ وَاللَّهُ غَفُورٌ رَحِيمٌ۔ راستہ راستی بھل گیوں اتے راس تقوی نو پایا ول میاں اتے ول کڈنے دا تینوں ول نائی ادھر جائیں جنوں ول میاں تے ولی ول کھڑا کے ول ہو گئے تے تو ول اندر پایا ول میاں او تاج دو ول ول ہو سی او جدوں رب ہو سی تیرے ول میاں۔ ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے۔ درود و سلام امام المجاہدین امام المرسلین سیدنا جناب حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی واسطے ہے۔ اللہ تعالیٰ دا نہایت ہی فضل و کرم ہے جس دی توفیق خاص نال اج اسی جمعہ دے خطبہ اندر 7 دنوں تو بعد پھر جمع ہویا۔ میری دعا ہے اللہ سانو سب نو قرآن و سنت دے اتے عمل پیرا رہن دی توفیق عطا فرمائے، کیونکہ دو ہی باتاں نے، ایک قرآن ہے تے دوسرا محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا فرمان ہے۔ جڑا مسلمان ہے اس دے اتے لازمی ہے کہ وہ اللہ دے قرآن دی بھی بات مننے تے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے فرامین نو بھی مننے۔ وَمَا يَنْتِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ۔ سونے پیغمبر دی زبان اونی تک حرکت دے اندر نہیں آندی جب تک اللہ دی ذات مصطفیٰ نو بولن دا حکم نہ دے دے۔ اور یقینی بات ہے جس طرح قرآن اتے عمل لازمی ہے اسی طرح نبی پاک دی زبان دے اتے بھی عمل لازمی ہے۔ بندہ قرآن اتے عمل کردہ جائے، حدیث نو نہ مننے تے حدیث انکاری بندے اتے کفر دا فتوی ہے، کیونکہ قرآن اونی دیر تک سمجھ دے اندر ہی نہیں آ سکتا جب تک محمد رسول اللہ دی حدیث نو شامل نہ کیتا جائے صلی اللہ علیہ وسلم۔ اور یقینی بات ہے کہ تسی مطالعہ کر کے دیکھو اللہ دے قرآن دا کدھر تفسیر یوسف ہے، صحیح البخاری نو نال رکھیے، قرآن نو نال ساتھ اس نو شامل کیجئے، اور قرآن پاک دی ایک ایک آیت دی تفسیر نبی علیہ السلام نے اپنی زبان نال کیتی ہے۔ اے حدیث تو پتا چل رہا ہے سورہ واقعہ کس ٹائم کس وقت نازل ہوئی ہے، اس حدیث تو پتا چل رہا ہے کہ سورہ مریم کدو نازل ہوئی، یہ میرے پیغمبر دی حدیث تو پتا چل رہا ہے کہ سورہ اخلاص کدو نازل ہوئی، شان نزول نبی پاک دی حدیث نے بیان کیتا ہے، میرے محمد دی زبان نے بیان کیتا ہے صلی اللہ علیہ وسلم۔ اور اللہ نے قرآن پاک نو جتھے ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین فرمایا لوگو ایک قرآن ہدایت متقیاں واسطے
پرہیزگاراں واسطے. اور متقی بندہ کدو بنتا ہے جدو بندہ من و ان اللہ رسول دی گل منن لگ جائے, انہوں کہندے نے متقی, انہوں کہندے نے پرہیزگار. تے جے بندہ نبی پاک دی گل نہ منے, نمازاں پڑھی رکھے, قرآن حدیث دی مخالفت کر کے اپنی من مرضی دے نال نیکیاں کرے, تے ایسیاں نیکیاں دا فائدہ نہیں جب تک نبی پاک صلی اللہ علیہ وسلم دی جڑی گائیڈ لائن ہے نا انہوں جب تک نہ اپنایا جائے. نبی پاک صلی اللہ علیہ وسلم دی حدیث پاک, آپ صحابہ دے درمیان تشریف فرمانے, آپ صلی اللہ علیہ وسلم نے ایک لمبی ساری لائن لگائی, او دے دائیں بائیں پھر آپ نے کافی ساریاں لکیراں مار دیتیاں. نبی علیہ السلام نے فرمایا میرے صحابہ اے دسو جو میں نقشہ بنایا ہے اے دے بارے تہاڈا کی خیال ہے, ذرا مینوں سمجھاؤ. تے صحابہ اکرام نے کہا اللہ و رسولہ عالم, اللہ تے او دا رسول ہی جاندا ہے, سانو نقشہ سمجھ نہیں آ رہا, لینا ماریاں لکیراں سونے پیغمبر جی. آپ نے فرمایا میرے صحابہ غور کیجئے, اے جڑیاں دائیں بائیں میں لکیراں ماریاں نے نا یہ سارے شیطان دے رستے نے, اور جڑی لائن میں سیدھی درمیان دے اندر ماری گئے ان ھذا صراطی مستقیما, اس شیطان دا نہیں رحمان دا رستہ ہے. جڑا بندہ اس رستے تے چلے گا اے میرے حوض کوثر تو ہندا ہویا جنت دے اندر جائے گا. اور یقینی بات ہے کہ اسی امید نہیں یقین رکھنے ہاں, سانو نہ اپنے آپ تے یقین نہیں جنہ محمد رسول اللہ دی حدیث تے یقین ہے صلی اللہ علیہ وآلہ وسلم. توجہ رکھیے, میں اج دے خطبہ جمعہ اندر میں امت دے درمیان جڑے اختلاف نے انہاں نو انشاءاللہ ختم کرنا ہے. اور پھر جدوں بھی کوئی قرآن پاک دے اندر حدیث وچ موجود ہے, جدوں بھی دین دے اندر اختلاف پہ جائے تے آپس وچ لڑنا نہیں, بلکہ کی کرنا ہے ردوہ اللہ, انہوں جناب لٹا دیو اللہ وال اور نبی صلی اللہ علیہ وسلم وال. قرآن و حدیث نو او ترجیح دیں گے, اس دا فیصلہ اپنے کو نہیں کرانا, اس دا فیصلہ کسے فقیہ کو نہیں کرانا. دین دے معاملے اندر کسے معاملے چ اختلاف پہ گیا بے او دا فیصلہ آپ نہیں کرنا, اللہ دا قرآن کہندا ہے کتھوں قرآن میں قرآن کوڑوں پیغمبر محمد دی عدالت کوڑوں صلی اللہ علیہ وسلم. اسے آج 5 تو 6 فیصلے کرانے نے نبی پاک دی عدالت چوں. دعا کیجئے, میری دعا ہے کہ میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو سارے انو عمل کرن دی توفیق عطا فرمائے. اور پھر دیکھو نا قرآن پاک نو اللہ نے فرقان آکھیا ہے. کی آکھیا ہے؟ فرقان. اور فرقان دا معنی ہے فرق کرنے والی کتاب. تے اسی طرح حدیث بھی نبی پاک دی زبان بھی رہنمائی کر دی. توجہ کرو, میری اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے محبوب پیغمبر دے سینہ پاک تے نازل ہون والا اللہ دا قرآن کی میرے سونے بیان کر دائے. ایمنیاں مٹھیاں بولیاں رب دے قرآن دیاں, اینا میٹھا رب دا قرآن گھراں دے اندر میریاں ماواں بھیڑاں بھی سن رہیاں نے. اللہ جاندا ہے اسی قرآن ہی سنانے واں, اسی نبی پاک دا فرمان ہی سنانے آ. آؤ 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 تکبیر مسجد تو اعلان آ رہا ہے رب دے قرآن دا اور میرے پیغمبر دے فرمان دا. یقین جانو اسی کدی بھی 2 نمبری نہیں کیتی, اسی تے گل اوہی کرنے آ جڑی گل اللہ نے دسی ہے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے دسی ہے. اسی اپنے کولوں کون ہونے آ دین بنا بنا کے تے دین دے وچ گلاں کڈن والے. اللہ جاندا کسے مولوی نو اختیار کوئی نہیں اپنے کولوں نویاں گلاں دین وچ کھڑے تے دین دیاں گلاں اُتے عمل کرائے. او سونےو کوئی مولوی دخل اندازی نہیں کر سکدا, کیونکہ دین اج تو 1500 سال پہلا مکمل ہو گیا ہے تے اج تو 1500 سال پہلا کامل ہو چکے آئے. الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا. اللہ
اللہ نے دین مکمل 1500 سال پہلے کر دیتا ہے. اور قرآن کہتا ہے تبارک الذی نزل الفرقان علی عبدہ لیکون للعالمین نذیرا. سبحان اللہ. آؤ میں ترجمہ کراں. اللہ فرماتے نے تبارک الذی نزل الفرقان، میں برکت والی ذات ہاں جن نے فرقان نو نازل کیتا ہے. برکت والی ذات کون ہے؟ اللہ فرماتے نے تبارک الذی، میں رب برکت والی ذات ہاں جن نے فرقان نو نازل کیتا ہے. اچھا اللہ سنیا فرقان کیوں کہندے پے جے؟ ایتھے تے لفظ قرآن آنا چاہیے. تبارک الذی نزل القرآن. اللہ فرماتے نے نا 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 میرے بندیو، ایتھے میں قرآن دے نال لفظ فرقان کیوں استعمال کیتا ہے؟ اس وجہ تو کیونکہ لوکاں نو پتہ لگے جڑی کتاب میں نازل کیتی ہے فرقان بھی ہے، حق تے باطل دے درمیان فرق کرنے والی کتاب. تبارک الذی نزل الفرقان، شرک تے توحید دے درمیان فرق کرنے والی کتاب. تبارک الذی نزل الفرقان، سنت تے بدعت دے درمیان فرق کرنے والی کتاب نو نازل کیتا ہے. تبارک الذی نزل الفرقان، سچ تے جھوٹ دے درمیان فرق کرنے والی کتاب نو میں نازل کیتا ہے. تبارک الذی نزل الفرقان، اللہ فرماتے نے اندھیرے تے سویرے دے درمیان میں فرق کرنے والی کتاب نو نازل کیتا ہے. تبارک الذی نزل الفرقان، میں دنیا دے اندر دسنا چاہنا وا اوے لوگو اے او کتاب ہے جڑی حق لے کے آئیے باطل نو مٹان واسطے. اے او کتاب ہے جڑی توحید لے کے آئیے شرک نو مٹان واسطے. اے او کتاب ہے جڑی سنت لے کے آئیے بدعت نو مٹان واسطے. اچھا اللہ سونیا اے تے دسنا قرآن آیا کی دیتے وے. اللہ فرماندے نے اگے پڑھ میرے بندے تبارک الذی نزل الفرقان علی عبدہی، اللہ عبدہی. اللہ فرماتے نے اوہ لوگ کو میں بندے تے نازل کیتا ہے. ایک کتاب آئیے بندے تے آئیے کیڑی شخصیت ہے؟ ہن قرآن دی آیت دوسری شامل کر لیجئے. قل انما انا بشر مثلکم. پوری روح زمین تے او کیڑی جماعت تے جڑی اس قرآن دی آیت نو من دیئے. قل انما انا بشر مثلکم. اللہ دے نبی نے قرآن پڑھیا قل انما انا بشر مثلکم. اللہ فرماتے نے سونیا قل کہہ دیو انما بے شک میں بشر مثل تہاڈی، لیکن میرا فرق کی ہے یوحا الیہ، میرے تے وحی کیتی جاندی ہے. اے او شخصیت تے قرآن آیا ان اللہ عبدہی، بندے دا نام کیے او شخصیت دا نام جناب محمد صلی اللہ علیہ وسلم. اگے فرمایا لیکونا للعالمین نذیرا. فرمایا لوگو میں قرآن اس وجہ تو نازل کیتا ہے کیونکہ میرے نبی قرآن دے ذریعے تو انو ڈران والے بڑھن. کدے تو ڈراون او لوگو بدعت تو ڈران اور سنت دا پیغام سنان، شرک تو بچان تے شرک دا رد کرن. میرے پیغمبر تے قرآن آیا حق تے باطل دے درمیان فرق کرن واسطے. اور میرے نبی محمد دی حدیث صلی اللہ علیہ وسلم میرے نبی دی زبان لے یکون للعالمین نذیرا. قرآن فرقان میرے نبی دی حدیث لے یکون للعالمین نذیرا. قرآن حق تے باطل دے درمیان فرق پیا کردا ہے اور میرے نبی دی زبان لے یکون للعالمین نذیرا. قرآن تو بعد میرے نبی دی حدیث حق تے باطل دے درمیان اور لوگ کو ڈران والے میرے نبی بن کے آئے نے. میرے پیغمبر
پیغمبر شاہد تے مبشر تے نذیر بھی بن کے آئے نے میرے پیغمبر دی حدیث اگے سنو آپ فرماتے نے لوگو من آتانی داخل الجنہ سبحان اللہ آپ فرماتے نے او لوگو جن نے میرے ہر کام دے اندر جن نے میری گل منی ہے وہ بندہ ضرور جنت وچ جائے گا وہ بندہ ضرور جنت دے اندر داخل کیتا جائے گا اور نبی پاک دا کہ دوسرا فرمان سنیے میرے اور تساں دے محبوب پیغمبر محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا لوگوں میں تواڈے درمیان دو چیزاں چھوڑ کے جا رہا ایک دا نام کتاب اللہ ہے دوسری چیز دا نام سنت رسول ہے ایک دا نام قرآن ہے دوسرے دا نام حدیث مصطفیٰ ہے ایک دا نام قرآن ہے دوسری چیز دا نام میرے محمد دی زبان ہے صلی اللہ علیہ وسلم آپ نے فرمایا جنی دیر تک یہ دو چیزاں نو مسلمان اور میرے امتی تھامے رکھن گے کدی گمراہ نہیں ہون گے گمراہ کدوں ہون گے جدو قرآن نو چھوڑیا جائے گا جدو حدیث نو چھوڑیا جائے گا وہ پتا چلیا بندہ گمراہی ادو ہوندا ہے جدو قرآن نو چھڑ دیندا ہے گمراہ ادو ہوندا وے جدو حدیث نو چھڑ دیندا ہے میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے سونے بندہ گمراہ ادو ہوندا ہے جدو بندہ قرآن نو چھڑ دیندا ہے بندہ گمراہ ادو ہوندا ہے جدو نبی پاک دی حدیث نو چھڑیا جاندا ہے سونے امت دے درمیان ایک اختلاف پہ گیا میرے سونے میں اختلاف دی گل کھول کے کرنا چاہنا وا کیونکہ اس اختلاف دا حل نہ کسے مولوی کولے تے نہ کسے پیر کولے نہ کسے مرید کولے تے نہ کسے فقیہ کولے ایک قرآن تے حدیث دے کولے دا حل کروانا ہے سپریم کورٹ دی عدالت میرے محمد رسول اللہ دیئے صلی اللہ علیہ وسلم بعض ساڑے پرا کہندے نے لو جی اذان تو پہلا درود پڑھنا چاہیے تے بعض ساڑا دعوے اذان تو بعد درود پڑھنا چاہیے میرے سونے اختلاف پہ آکے کوئی نہ پہ گیا نا اذان تو پہلا درود پڑھنا کہ اذان تو بعد دے اندر درود پڑھنا ہے آؤ انو چک کے اختلاف نو نبی پاک دے دروازے تے لے چلیے روایت صحیح البخاری اندر میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا اذا سمیتم المؤذن فاذن او لوگو جدو مؤذن اذان دوے اونج کیا کرو جویں مؤذن کہندا ہے اللہ اکبر کہے تے کی کہنا ہے اشہدو اللہ الہ الا اللہ کہے تے کی کہنا ہے اشہدو انہ محمد رسول اللہ کہے اشہدو انہ محمد رسول اللہ کہنا ہے حیال سالہ کا حیال الفالہ دی جگہ تے لا حول ولا قوت پڑھنا ہے تے میرے پیغمبر فرمان دے نے جدو مؤذن اذان دے لوے اذان سنن والا اذان دین والا ثم صلو علیہ ثم سبحان اللہ ثم صلو علیہ میری ذات تے درود پڑھنا ہے اذان پہلا دینی ہے تے درود بعد دے اندر پڑھنا ہے او میرے سونے کنے دسے آئے فتبعونی میرے نبی دی حدیث نے دسے آئے او مسلمانوں نہ لڑو رب دا واسطہ جے نہ لڑو آؤ دیکھو اختلاف بڑا بڑا وے وہابی سنی دیوبندی دے درمیان معاملہ نہیں گل قرآن تے پیغمبر دی حدیث دی گئے ہن اختلاف دا حل کتھوں ہویا ہے اختلاف دا حل میرے پیغمبر دی زبان نے کیتا وے میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم ذرا دھیان میرے وال رکھنا دھیان میرے وال صلی اللہ علیہ وسلم نے فرمایا جدو مؤذن اذان دے لوے تے ثم صلو علیہ میری ذات تے درود پڑھنا ہے اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلا آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلا آل محمد کما بارک علی ابراہیم وعلا آل ابراہیم انکا حمید مجید میرے نبی فرماتے نے اذان بعد وچ دینی ہے تے پہلا میرے تے درود پڑھنا ہے
کیوں جی مسئلہ صحیح ہو گیا غلط ہو گیا؟ اذان بعد وچ دینی ہے تے پہلا میری ذات تے صحیح ہو گیا غلط ہو گیا؟ بولو۔ ساڈے تے مولوی انج کیتی جاندے نے۔ سونےو نبی پاک نے فرمایا اذان پہلا دینی ہے تے درود بعد دے اندر اللہم صلی علی محمد۔ ایندا نام کی ہے قل ان کنتم تحبون اللہ، سبحان اللہ، فاتبعونی یحببکم اللہ۔ فرمایا لوگو تسی میرے نبی دی گل منو گے تے میں تانوں اپنا پیار دواں گا، سبحان اللہ۔ تے جنوں اللہ میں تے بار بار کئیاں جمعیاں تے اے آیت دی تلاوت بار بار کیتی ہے، لیکن اج میرے موضوع دے نالے میں پھر کر رہا وا، او سونیا نبی دی گل منیے تے رب راضی ہو جاندا ہے، سبحان اللہ۔ نبی دی گل منو دن وی خوشی اندر، نبی دی گل منو رات بھی خوشی اندر، نبی دی گل منو خوشیاں ہی خوشیاں، نبی دی گل منو شاد مانیاں مسرتاں ہی مسرتاں۔ تے جدو بندہ لینوں اکھڑ جاندا ہے خرابیاں آ جاندیاں نے تے پریشانیاں بھی۔ اللہ فرماندے نے جڑا بندہ میرے نبی دی گل منن چھڑ دیندا ہے پھر میں انہوں دنیا دے معاملات دے اندر خلجا دینا۔ میرے سونے اختلاف دا پہلا حل قرآن دے کڑوں ہویا۔ اگے چلو میرے پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم ہن اذان ہو گئی، ہن کی کرنا ہے؟ اذان تو بعد وضو بڑھانا ہے تے وضو کیویں کرنا ہے؟ آؤ میں دساں روایت صحیح البخاری اندر میرے نبی فرماندے نے وضو کرم تو پہلا بسم اللہ پڑھنی ہے۔ کی پڑھنی ہے؟ بسم اللہ پڑھن تو بعد میرے نبی نے فرمایا سنت دے مطابق میں تے وضو دا کے بھی طریقہ بیان کیتا ہے۔ وضو کرم تو بعد میرے نبی فرماتے نے پڑھنا اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ۔ میرے پیغمبر فرماتے نے جڑا بندہ اے دعا پڑھدا ہے اور اگے پڑھدا ہے اللہم اجعلنی من التوابین واجعلنی من المتطہرین، میرے پیغمبر فرماتے نے او لوگو جس بندے نے نماز واسطے وضو کرم تو بعد اشہاد اللہ تے دعا پڑھ لئیے، اللہ نے اُتے واسطے جنت دے 8 بوئے کھول دیتے نے۔ اللہ نے اُدے واسطے جنت دے 8 دروازے کھولے۔ میرے بھائیو ہلے نماز پڑھی کوئی نہیں، جنت دے دروازے پہلا کھل گئے جے گل ہوئے پیغمبر دی سنت دے مطابق۔ جے سنت نہ ہوئے تے پھر بیڑا غرق ہو جاندا ہے۔ تے کئی پرا میرے جناب وضو کر دے نے، وضو کرم تو بعد شہادت والی انگلی اتاں کر لیندے نے، ادھر میرا ویکھو اینج کر کے اتاں کر لیندے نے، پھر ویکھن وی اتاں نوں لگ پیندے نے۔ لوگو ایک میرے نبی دی سنت دے خلاف کام ہے اے شہادت انگلی اتاں کر کے ویکھنا، اشہد اللہ الہ الا اللہ پڑھنا۔ اے میرے پیغمبر تو ثابت نہیں، اے مولویاں نے اپنیاں مرضیاں کیتیاں نے۔ میرے پیغمبر نے بس دعا دکھیا ہے، دعا تو بعد میرے پیغمبر نے نماز شروع کرم دکھیا ہے۔ آؤ اگے چلو آؤ میں پھر ایتھے پھر اب میرے پیغمبر دا فرمان سونا کلو بدعت ضلالہ وکل ضلالۃ فی النار۔ آؤ ایتھے بدعتی نہیں بننا بلکہ اسی سنت والے سنی بننا ہے، اہل سنت بننا ہے، اہل حدیث بننا ہے۔ آؤ امت دے درمیان اختلاف دا حل قرآن نے کیتا ہے، پیغمبر دے فرمان نے کیتا ہے۔ آؤ پوری روئے زمین تے آؤ کیڑی جماعت ہے جڑی ایس جناب آیت دے اتے عمل کرن والی ہے، اس آیت نو منن والی ہے۔ وہ آیت کیڑی ہے؟ الرحمن علی العرش استوى، رحمان اللہ دی ذات عرش تے وے۔ بولو کتھے وے؟ رب دی ذات عرش تے وے، عرش تے
لیکن اج دے گئے گزرے مسلماناں دا اے وی عقیدہ ہے ہر گل اندر اللہ، ہر پھل اندر اللہ، اوتھے بھی اللہ ایتھے بھی اللہ۔ نا، رب دی توہین نہ کر، اللہ دی ذات عرش تے وے تے اللہ دا علم ہر جگہ تے وے، سبحان اللہ، اللہ دا علم ہر جگہ تے وے، اللہ دی ذات عرش تے مستفی ہے، اور قیامت والے دن اللہ دی ذات زمین تے آن گے۔ اے قیامت دا دن پہلا اللہ دی ذات نو سمجھنا، ہر دے اندر اللہ، او سونےو اللہ اوپر دی ذات عرشاں تے رہ کے تیرے نیچے تو نیچے گہرائی دے معاملات نو بے خدا پہ آوے۔ او سونےو میرے محبوب پیغمبر نے سلام تے قرآن ہے، اے آیا میرے نبی تے سمجھایا میرے نبی دی حدیث نے میں۔ آؤ آؤ ایک ہو رہت میں پڑھا، او دے اتے جناب کنے جناب عمل کیتا ہے پوری روئے زمین تے۔ کُلّا یعلم من فی السماواتی والارض الغیبہ الا اللہ۔ اوہ لوگو زمینہ تے اسمانہ دا غیب اللہ جاندہ ہے، بولو کون جاندہ ہے؟ کوئی بابا غیب جاندہ، کوئی پیر جاندہ۔ قاری ابوبکر صاحبہ نواں سیاپا ہے، ہاتھ بکھا، کی بکھا؟ آندہ آ ویخ آ ہاتھ میرا ویخ، کئی وکھان ٹوریاں ہوندیاں نے ساڑیاں ماما پہنا، کئی جوان منڈے بابے سارے ٹورے، لو جی پیر صاحب نو ہاتھ بکھائیے، ہاتھ بکھائیے۔ پیر صاحب دس دینے قسمت دے اندر کی ہے، جے پیر نو ہی انہا پتہ ہے تے آپ فٹ پاتاں دے بیٹھ کے کٹائی پھکے۔ پتہ لگا پیر بھی غیب نہیں جان دے، مرید بھی غیب نہیں جان دے۔ اور سونے ہو ایتھے گالے بھی سمجھ لو، میرے پیغمبر نو اللہ نے فرمایا لا یعلم الغیب الا اللہ۔ اوہ پوری روئے زمین تے اس آیت دے اتے کیڑی جماعت نے عمل کیتا ہے تے کیڑی جماعت اس آیت دے اتے عمل کر دیئے، کیڑی جماعت جڑی اس جماعت اس آیت دے اتے عمل کر دیئے اور اس آیت نو من دیئے کہ غیب اللہ ہی جان دائے، کوئی دنیا دا پیر نہیں جان دا۔ آؤ اگے میں تو پڑھا میرے اور تسان دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے محبوب پیغمبر دے سینے تے قرآن آیا۔ اللہ فرماندے نے لوگو گل سنو، اللہ دا قرآن ہے، میرے نبی دا سینہ تے آپ دا فرمان۔ میرے پیغمبر فرماندے نے قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور الرحیم۔ پتہ لگا اور سونے نبی دی اطاعت دے اندر ہی کامیابی ہے، اور اللہ نے سورہ توبہ دے اندر کی فرمایا؟ آؤ قرآن سنو، فرمایا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وکونوا مع الصادقین۔ اللہ فرماندے نے اوے مومنو میں تہاڈا رب بولدا پیا واں، پہلے نمبر تے میرے کول ڈرو، میرے کول ڈر کے زندگی گزارو۔ وَكُونُوا مَعَ الصَّادِقِينَ، اور صادقاں دے نال ہو جاؤ نا، سچیاں لوگاں دا ساتھ دو نا۔ قرآن بھی کہندا اے سچیاں دا ساتھ دو، قرآن کہندا ہے بدعتیاں نال نہ چلو، سنت والیاں نال چلو۔ قرآن کہندا ہے مشرکاں دے نال نہ چلو، مشرکاں دا ساتھ نہ دو، بلکہ توحید والیاں دا ساتھ دو نا۔ قرآن کہندا ہے حق والیاں دا ساتھ دو نا۔ میرے پیغمبر تے قرآن آیا، اور پھر امت دے درمیان ایک بڑا بڑا اختلاف ہے۔ یقین جانو ساڈے مسلمان لڑ کے تے آپس دے اندر ہی مری جان کے۔ آؤ میں بنو تمیم قبیلے کا ذکر کرا، روایت صحیح البخاری اندر۔ آؤ تیرے میرے مسلک دی پہچان قرآن و سنت دی ہون لگی گئے۔ اگر کوئی بندہ حدیث سنن تو بعد، پیغمبر دے فرمان نو منن تو بعد، پیغمبر دے فرمان نو سنن تو بعد عمل پیرا نہ ہووے، پھر او دے ٹھیٹ ہون دے اندر کوئی شک نہیں، او دی جناب نافرمانی اندر کوئی شک نہیں۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، اور راوی سیدنا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرماندے نے میں بنو تمیم قبیلے نال محبت کرن لگ پیا واں۔
کدو محبت کری کدو محبت میں شروع کی تھی بنو تمیم قبیلے نال ابو ہریرہ فرماندے نے میں اس دن تو محبت شروع کر دیتی کس دن تو جدو میں اپنے پیغمبر دی زبان وچوں حدیث سنی ہے آپ فرماندے نے میری امت دے وچوں سارے نالوں زیادہ قوت والا قبیلہ بنو تمیم ہوئے گا تے اے ہوئی قبیلہ دجال دا مقابلہ کرے گا فرمایا ایک قبیلہ قیامت تک حق تے ہوئے گا حق تے میرے مصطفیٰ فرماندے نے بنو تمیم قبیلے والے عیسیٰ بن مریم دے نال ہو کے دجال دا مقابلہ کرنگے حدیث آگئی سمجھ ہن جڑی اگلی میں گل دسنا گا ہوتے تو توجہ فرماؤ میرے نبی فرماندے نے مقابلہ کرنگے پتہ لگا دجال دا مقابلہ بنو تمیم والیاں نے کرنا ہے تے بنو تمیم دا عقیدہ او ہوئی ہے جڑا میرے محمد دا عقیدہ ہے صلی اللہ علیہ وسلم دیکھ لو مدینہ منورہ دے اندر آج بھی بنو تمیم قبیلہ موجود ہے سونے ہو پتہ ہے حدیث تو یہ بھی لگا بنو تمیم قبیلہ قیامت تک واسطے زندہ رہنا میں اور بنو تمیم قبیلے دے اندر میرے نبی دے سپاہی تے فوجی نکلنے نے جنہاں نے شیطانیت دا مقابلہ کرنا ہے او سوڑیو بنو تمیم قبیلہ آج بھی مدینہ منورہ دے اندر موجود ہے ویکھو نا بنو تمیم قبیلے دے اندر کیویں دیاں نمازاں بنو تمیم قبیلے والے نماز کنج دی پڑھ دے نے بنو تمیم قبیلے والے جناب کنج دی نماز تے کہہ جے عقیدے تے اج زندہ نے آؤ دیکھئے آج بھی دیکھ لو مدینہ منورہ دے اندر بنو تمیم قبیلے اندر رفع یدین پائی جانتی ہے آمین اچھی پائی جانتی ہے آؤ اگلی میں حدیث سناواں میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد بتی آ جاندی ہے پریشان ہو میں تے بولدا پیا وا نا ٹینشن تے تانوں تے مسئلہ نہیں پڑھنا چاہیے مینوں پڑھنا چاہیے نا تو دھیان میرے رکھو صلی اللہ علیہ وسلم میرے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا لوگو مکہ مدینہ دو ایسے شہر نے مکہ مدینہ وہ شہر ہے جتھے میرے نبی پیدا ہوئے نے سبحان اللہ دعا کرو اللہ مکہ مدینہ ویکھن دی سعادت نصیب فرمائے پھر میں کیوں نہ کہواں کی دساں مدینے دا کی سونا کر کر سونا جی جی سونا او دل کھچ دیاں وانگ محبتاں دے پیٹاں بکریاں گاواں مدینے دیاں او جدوں روزہ اطہر نظر پوے دل بے صبر نو صبر پوے تے بے نور اکھیاں نو تے بے نور اکھیاں نو نظر پوے ایک دم روشنائیاں ہوندیاں نے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم فرماندے نے لوگو بنو تمیم قبیلے دا خاندان قیامت تک واسطے حق تے رہے گا تے بنو تمیم مدینہ منورہ دے اندر قبیلہ موجود ہے او نمازاں انجے ہی پڑھنے نے جویں پاکستان دے اندر میں تے تو پڑھنے او جناب عیداں بھی انج کردے نے جویں میں تے تو عیداں انہاں دیاں خوشیاں غمیاں قرآن و سنت دے مطابق انہاں دی فجر قرآن و سنت دے مطابق زور تے عصر تے مغرب تے عشاء قرآن و سنت دے مطابق اور سونےاں عید کردے نے تے قرآن و سنت دے مطابق سونےاں آؤ نبی پاک دا اگلا فرمان میرے نبی فرمان دے نے لوگو میں نبی محمد دعا کر کے جاندا پیا واں صلی اللہ علیہ وسلم قیامت تک واسطے یا اللہ میرا عقیدہ مکے بھی زندہ رکھی تے مدینے بھی زندہ رکھی پتہ لگا مکے دے اندر آج تک پیغمبر علیہ السلام دی سنت دے مطابق نماز ہو رہی ہے اور قیامت تک ہوئے گی اور قیامت تک ہوندی رہے گی کیوں پیغمبر دی دعا شامل ہے میرے محمد دی التجا شامل ہے صلی اللہ علیہ وسلم ہن نماز شروع کرنی ہے نماز کس طرح شروع کرنی ہے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم دا فرمان سامنے رکھیے امت دے درمیان اختلاف پہ گیا ہے لو جی رفع یدین بعض کہیں
کہندے نے چھڑ دیو، بعض کہندے نے کر لو۔ لو جی رفع یدین کرنا چاہیے کہ نہیں کرنا چاہیے؟ او مولویو رب دا واسطہ دے آپس دے اندر نہ لڑو، آؤ اس وہم مسئلہ نبی پاک دی ذات کو حل کرائیے۔ روایت صحیح البخاری دے اندر کتاب العظام دے اندر تے باب الرفع یدین فی تکبیر الاولی دی حدیث ہے۔ حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ بیان فرماندے نے ان رسول اللہ صلی اللہ علیہ وسلم کان یرفع یدیہ خضوا منکبیہ اذا افتتح الصلاۃ و اذا کبر للرکوع و اذا رفع راسہ من الرکوع رفعہما کذالک ایضا وقال سمع اللہ لمن حمدا فقال سمع اللہ لمن حمدا ربنا ولک الحمد وکان لا یفعل ذلک فی السجود۔ حضرت سیدنا ابو ہریرہ رضی اللہ، حضرت سیدنا عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ بیان فرماندے نے ان رسول اللہ صلی اللہ علیہ وسلم نبی پاک جدوں بھی نماز شروع کر دے تو جو میرے وال کانا یرفع یدیہ، میرے پیغمبر اپنے دونوں ہتھاں نو چک لیندے سن تے کندھیاں تک چکدے سن۔ ادھر میرا دیکھو نبی پاک صلی اللہ علیہ وسلم حضرت عبداللہ بن عمر اس حدیث دے راوی آپ فرماتے ہیں جدو نبی پاک علیہ السلام نماز پڑھ دے کندھیاں تک یا اپنے کنا دی لو تک ہاتھ چک دے، اور میرے پیغمبر وَإِذَا كَبَّرَ لِلرُّكُوعِ توجہ میں یقین جانو کسے دا دل نہیں دکھاندا، پیغمبر دی حدیث تواڈے سامنے اگر حدیث نہ ہو دے میں مجرم۔ میرے پیغمبر نے السلام وَإِذَا كَبَّرَ جدو اللہ اکبر لِلرُّكُوعِ رکوع واسطے اللہ اکبر کر دے، وَإِذَا رَفَعَ رَأْسَهُ مِنَ الرُّكُوعِ جدو نبی پاک رکوع تو سر چک دے رکوع کر دے، رفعہما میرے پیغمبر دوواں ہتھاں نال رفع یدین کر کے رکوع جاندے تے رکوع تو اٹھ دے وی تے رفع یدین کر دے۔ اے میرے پیغمبر دا فرمان، میرے محمد دی حدیث صلی اللہ علیہ وسلم آپ تو صحابات نے سن لئی، روایت صحیح بخاری دیگے، اور پھر نبی علیہ السلام دا اے او سچا تے اچا فرمانے جنہوں کوئی وہابی، کوئی دیوبندی، کوئی بریلوی بھائی رد نہیں کر سکتا۔ تے میں پوچھنا چاہنا اس مظلوم حدیث دے اتے عمل کنے کیتا ہے؟ نبی پاک دی حدیث پیغمبر دا فرمانے سونے ہو، میری اپنی سمیع اللہ ساجد دی بات نہیں، میں اللہ دی قسم اٹھا کے کہنا، میں پچھلے خطبہ جمعہ اندر بھی یہ دعویٰ کیتا ہے پیغمبر دی حدیث نہ ہوئے قیامت والے دن میری بخشش نہ ہوئے، میں نے منبر تو لینا نصیب نہ ہوئے اگر پیغمبر نے ایک نماز بھی رفع یدین تو بغیر پڑھی ہے۔ میرے پیغمبر نے نفلاں اندر بھی رفع یدین کیتا ہے، فرضاں اندر بھی کیتا ہے، عیداں اندر بھی کیتا ہے، نفلاں اندر بھی کیتا ہے، زور دے اندر بھی کیتا ہے، اثر دے اندر بھی کیتا ہے، مغرب اندر بھی کیتا ہے۔ شاہ گل وہابی بریلوی دیوبندی دی نہیں، اطیعوا اللہ و اطیعوا الرسول، گل منو اللہ دی، گل منو میرے نبی دی صلی اللہ علیہ وآلہ وسلم۔ مولانا روپڑی رحمت اللہ علیہ، مولانا عبدالقادر روپڑی رحمت اللہ علیہ جناب بیان کرن گئے گجرانے، تے گجرانے نا تقریر کرن تو بعد تقریر ہو رہی ہے، اتلے سپیکر چڑھ رہے نے، تے مولانا نے فرمایا 400 حدیث رفع یدین کرن دی، 400 حدیث 400۔ مولانا عبدالقادر روپڑی صاحب رحمہ اللہ فرمان لگے 400 حدیث آن دی رفع یدین کرن دی۔ وہ ایک نوجوان جناب کوٹھے تے چڑھ کے چھت تے نا سنن دیا سی، عبدالقادر روپڑی صاحب دا بیان بھی 400 حدیث رفع یدین دیئے، وہ جناب انہیں لتھا کوٹھے تو تے سیدھا اپنے مولوی دا کنڈا کھڑکایا، مولوی جی در باہر نکلو۔ ویکھو مولانا عبدالقادر روپڑی صاحب آئے نے وہابیاں دے مولوی کہندے رفع یدین دی 400 حدیث رفع یدین دی، تے دا جواب دیو آندا ایویں جھوٹ ماردا ایویں 15-20 حدیثاں نے رفع یدین دیاں، اے 400 والا جھوٹ ہے تے ہین ضرور مگر
15 کو 20 حدیثاں نے رفع یدین دیاں او جناب ساری رات نوجوان سوچدا رہیا کہندا جناب حدیث نو منن واسطے حدیث 15 حدیثاں ہون تے حدیث نو مننا نہیں او سونےو حدیث تے ایک بھی آ جائے تے اودے تے فوراً عمل کر لینا ہے او جناب ساری رات سوچدا رہیا صبح اٹھ کے گیا رفع یدین نال نماز پڑھی کہندا 15-20 حدیثاں رفع یدین دیاں تے ساڈا مولوی بھی من گیا ہے ہن پتہ لگدا ہے سونےو اے میرے نبی دی سنت ہے اور یاد رکھو میرے پیغمبر نے اپنی زندگی اندر ایک نماز بھی رفع یدین تو بغیر نہیں پڑھی ایک نماز بھی کہندے نے رفع یدین کر لو تے کوئی مسئلہ نہیں نہ کرو تے نہ سونےو میرے پیغمبر دی اسی امتیاں وہابی بریلوی دیوبندی نہیں سونےو اب ویکھو میں تواڈے سامنے حدیث لکھ کے آیا تے تواڈے سامنے بیان کر چکے ہاں کوئی میرا بھرا مغالطے چ نہ رہے میں تانوں صحیح حدیث سنائیے پیغمبر دی اور میرے محبوب پیغمبر علیہ السلام او سونےو ایک قرآن کولوں حل کیتا ہے پیغمبر دے فرمان دے کولوں حل کیتا ہے او دوسرا اختلاف امت دے درمیان او کیڑا پہ گیا ہے لو جی آمین اونچی کہنی چاہیے ہے کہ نیویں کہنی چاہیے ہے اختلاف پیا کہ کوئی نہ ساڈے اہل سنت اخوان والے بھائی کہندے نے آمین نیویں کہنی چاہیے ہے اہل حدیث کہندے نے آمین اونچی آواز نال کہنا چاہیے آواز آمین دا بلند آواز نال کہنی چاہیے آمین او سونے اختلاف پہ گیا ہے اوے جدوں دین وچ اختلاف پہ جائے تے آپ لڑنا نہیں بلکہ کدھر آنا ہے ردوہ الاللہ گل قرآن وال پیش کرو پیغمبر دے فرمان وال سونے اختلاف پہ گیا دا حل کرو روایت صحیح البخاری اندر کتاب الازام دے اندر آندی ہے باب الجہر الامام بالآمین دے اندر آندی ہے ان ابی ہریرہ رضی اللہ تعالی ان النبی صلی اللہ علیہ وسلم قال اذا امن الامام فامنوا فانه من وافقك یا امین میرے پیغمبر فرماندے نے اوے سونے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ اس حدیث دے راوی نے نبی پاک نے فرمایا قال اذا امن الامام فامنوا جدو امام والضالین کہے تے تسی آمین کہو تے نبی پاک نے فرمایا تامین الملائکہ تو غفر لہو ما تقدم من ذنبہ میرے پیغمبر فرماندے نے جدو تسی آمین اونچی کہندے جے تے نال اللہ دے فرشتے بھی آمین کہندے نے سبحان اللہ تے جدو فرشتیاں دی آمین تو اڈی آمین نال مل گئی تے غفر لہو ما تقدم من ذنبہ اللہ تو اڈے پچھلے زندگی دے گناہ معاف کر دے گا اے حدیث میں پیش کیتی ہے پوری ذمہ داری نال مولویاں نو جا کے حدیث دسو سمیع اللہ ساجد نے تکبیر مسجد دے منبر دے حدیث سنائی ہے انہوں جھوٹیاں کر کے بکھاؤ نا جے تے میرے پیغمبر دی حدیث ہے دے تے پھر من یا ادھر رد کر جہنم خرید اور لوگوں زمانہ غلط ہو سکتا ہے مر میرے پیغمبر دی زبان غلط نہیں ہو سکتی صلی اللہ علیہ وسلم جاؤ جاؤ ایسی مظلوم حدیث ہے جاؤ پوری روئے زمین تے حدیث دے ہوتے عمل کنے کیتا ہے عمل کنے کیتا ہے فتابعونی یحببکم اللہ گل منو نبی پاک دی اللہ پاک دنیا آخرت دیاں بھلائیاں عطا کر دے گا جاؤ جاؤ علماء کرام نو کہو علماء کرام اور نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے میرے صحابہ جدو تسی نماز اندر آمین کہندے جے تہاڈی آمین دی وجہ تو یہودی سڑدے نے تسی آمین کیا کرو کیونکہ آمین دی وجہ تو یہودی سڑدے نے اور میرے پیغمبر فرما صحابہ کہندے نے اسی نماز اندر آمین اتنی بلند آواز نال کہندے ساں کہ مکے مدینے دیاں پہاڑیاں بھی گونج جاندیاں سن اور سونے ہو میرے پیغمبر دی حدیث تو اتنا حل ہویا ہے باقی حل جے بندہ اپنا ذہن پیش کرے پھر حل کوئی نہیں پھر تدیلاں جہنم نو لے ٹردیاں نے میں پیغمبر دے صاف تے سیدھے فرمان سنا رہا اور چوتھا اختلاف پہ گیا امت دے درمیان مولوی صاحب نماز پڑھاندے ہون فاتحہ پڑھنی چاہیے کہ نہیں وڈا اختلاف ہے حنفی بھراواں دے درمیان
اے گل پہنچنی چاہیے مسلمانوں تواڈے درمیان پیغمبر دا فرمان روزے روشن دی طرح میں پیغمبر دی حدیث لے کے آ گیا اختلاف پہ گیا کہ جدوں امام الحمدللہ رب العالمین الرحمن الرحیم پڑھے تے مولوی کہندا تسی چپ رہو تسی پیچھے فاتحہ پڑھنی بولی فاتحہ پڑھنی اے مولوی صاحب کہندے نے نا تے میں ہن نبی پاک دی حدیث کولوں پوچھ لینا وا فاتحہ پڑھنی چاہیے کہ نہیں آؤ حدیث کھول گئے صحیح البخاری کہندے نا آتا ہے بخار ان کو آتی نہیں بخاری انہاں نو آپ بخار چڑھیا ساڈ اللہ جاندا ہے اللہ دی قسم اٹھا کے کہنا آج جڑیاں حدیثاں میں آج ہن تک سنا چکے ہاں اے نبی پاک دے سچے تے صاف فرمان نے جڑا پیغمبر دا فرمان سنن تو بعد نہ مننے پھر اپنے اعمال دا فکر کر لوے اپنے اعمال دا فکر کرے نا میرے محبوب پیغمبر دے صحابی حضرت عبادہ بن صامت رضی اللہ تعالیٰ عنہ روایت آندی ہے صحیح البخاری کتاب الاذان دے اندر ہن فاتحہ خلف الامام دا مسئلہ آؤ پیغمبر دی حدیث تم جناب حل کروائیے امت بہت بڑی غلطی اندر ہے کدھر قیامت نو اپنی نمازاں نہ ضائع کروا بیا جے او مولویو رب دا واسطہ جے تانوں اللہ دا واسطہ جے علماء نو میں کہاں گا اوے قرآن حدیث لوکاں نو خالص سناؤ خالص پیغمبر دا فرمان سناؤ او گلاں کیوں نہیں دے دس دے جڑیاں گلاں میرے نبی نے دسیاں نے اپنی اماماں دیاں گلاں کیوں پہ کر دے جے حدیث نو کیوں نہیں من دے امام دی گل آ جائے امام دی گل من لیندے ہو میرے نبی دی حدیث نو سٹ دیندے ہو اور پھر سونے ہو تواڈے تے کی تبصرہ کیتا جا سکدا ہے اوے سونے ہو اج حدیثاں مظلوم ہو گئیاں دسو ایسا حدیث دے اوتے عمل کنے کرنا ہے جاؤ میں دعوے نال کہنا جیڑا نبی دا فرمان من کے عمل کر کے زندگی گزارے گا انشاءاللہ اللہ دا خاتمہ بالایمان تے کرے گا اللہ دا خاتمہ امام تے کرے گا خلف الامام آؤ ساڑھے حنفی برا کہندے نے فاتحہ نہیں پڑھنی چاہیے مولوی پڑھ لی بات ٹھیک ہے نا حضرت عبادہ بن صامت فرماتے ہیں انا رسول اللہ میں حدیث دی عربی عبارت پڑھ لگا دھیان میرے ول انا رسول اللہ قال لا صلاة لمن لم یقرأ بفاتحۃ الکتاب حضرت عبادہ بن صامت فرماندے نے نبی پاک نے فرمایا اس شخص دی کوئی نماز نہیں جنہیں فاتحہ پڑھی کوئی نہیں جنہیں فاتحہ نہیں پڑھی دی نماز ہی کوئی نہیں اور ایک حدیث چوندا ہے نبی پاک علیہ السلام نے فرمایا جڑا بندہ فاتحہ پڑھ دے بابا جی شیخ القرآن محمد حسین صاحب شیخ بری دعا کرو اللہ انہاں دے درجے بلند فرمائے قاری ابو بکر صاحب دے دادا ابو جان دے ہو شیخ القرآن صاحب فرمایا کرتے ہیں جنہیں فاتحہ نہیں نہ پڑھنی او دا تے حال انجی ہے نا ایک بندہ تیجی بلڈنگ تے رہندا ہے وہ تھلے بیل لگی ہے وہ تھلے کو باہروں آن والا بیل ماردا ہے وہ اتوں نیچے آندا ہے وہ آ کے پوچھدا ہے ہاں جی خیر کنوں ملنا جی تے ایک کہندا نہیں میں کسے نہیں ملنا میں ایویں بیل ماری ہے میں ایویں مار دیتی او پھر اوتے جاوے اتھے جان دی دے رہے نے تھے نیچے تو پھر بیل مار دیتی ہے اتوں پھر دوسری مرتبہ نیچے آیا آگے پوچھتا ہے ہاں جی تسی بیل ماری ہے دستک دیتی ہے تے تساں کنوں ملنا ہے تے ایک کہے نہیں میں تے اونجی ماری ہے مینوں ضرورت نہیں میں تے مینوں کسے نال کام نہیں تواڈے نال بھی کام نہیں میں تے ایویں بس دروازہ کھڑکایا ہے اے پھر اتے جاوے پھر تیسری مرتبہ نیچے تو پھر بیل مار دے او تو تھلے پھر آوے آ کے پھر پوچھے ہاں بھی تو بیل ماری ہے دستک دیتی ہے کینوں ملنا ہے جی میں تے ملنا تے کسے نوں نہیں بس ایویں مار چھڑی ہے تے بابا جی آندے نے بندہ فاتحہ نہیں پڑھدا تے کہندا سبحان ربی العظیم اللہ فرماندے نے میں عظیم تینوں کی چاہیے یہ کہندا اللہ التحیات للہ والصلوات والطیبات اللہ تو اپنی حمداں نال عظیم ہے سبحان ربی الاعلی اللہ فرماندے نے میں اعلی رب تینوں کی چاہیے مینوں کچھ نہیں چاہیے اللہ فرماندے نے ہاں اللہ اکبر
ہن اللہ نو کہندا اللہ تو بڑا تینوں کی چاہیے اللہ فرماتے نے تینوں کی چاہیے میریاں حمداں کیتی جانا ہے میریاں تعریفاں کیتی جانا ہے اوے تینوں کی چاہیے او بول تے صحیح تینوں کی چاہیے آندا مینوں ربا سونیا کچھ نہیں چاہیے کچھ نہیں چاہیے بس جویں آیا سا السلام علیکم ورحمۃ اللہ السلام علیکم میں او جویں آیا اویں نماز جاندا پیا جڑا نماز وچ فاتحہ نہیں پڑھدا او دا آ حال ہوندا ہے تے جڑا بندہ فاتحہ نماز اندر پڑھدا ہے اللہ جاندا رب کول پورا خزانہ نہیں منگ لیندا ہے الحمدللہ رب العالمین سبحان اللہ بندہ کہندا اللہ تو سارے جہان دا رب ہے الرحمن الرحیم اللہ تو رحم کرنے والا ہے تو معاف کرنے والا ہے اللہ تو بڑا رحیم کریم ہے اگے کہندا مالک یوم الدین اللہ تو قیامت دے دن دا بھی مالک ہے اگے کہندا ایاک نعبد و ایاک نستعین اللہ سی تیری خالص عبادت کرنے اللہ خالص تیرے کو مدد منگنے اللہ فرماندے نے ہور دس تینوں کی چاہیے کہندا اہدنا الصراط المستقیم اہدنا الصراط المستقیم اللہ مینوں سیدھے رستے تے چلا دے صراط الذین انعمت علیہم انہاں رستے تے لوگاں تے چلا جنہاں تے تو انعام کیتا ہے غیر المغضوب علیہم ولا الضالین انہاں لوگاں تے رستے تے نہ چلائی جنہاں تے تیرا غضب ہویا ہے جنہیں فاتحہ نہیں پڑھنی انہیں منگیا کچھ نہیں جنہیں فاتحہ نہیں پڑھنی انہیں اپنی ہدایت کوئی نہیں منگی جنہیں فاتحہ نہیں پڑھنی انہیں اپنی رحمت کوئی نہیں منگی جنہیں فاتحہ نہیں پڑھی انہیں اللہ دا فضل کو نہیں منگیا جنہیں فاتحہ نہیں پڑھی نماز اندر انہیں اللہ پاک دا پیار کوئی نہیں منگیا جنہیں فاتحہ پڑھ لئی انہیں دنیا منگ لئی جنہیں فاتحہ پڑھی انہیں آخرت منگ لئی جنہیں فاتحہ پڑھ لئی انہیں نیکی دا رستہ مانگ لیا جنہیں فاتحہ پڑھ لئی انہیں برائی تو بچن دا رستہ مانگ لیا اہدنا الصراط المستقیم سبحان اللہ وہ میرے سونے ہو آؤ کہ نبی پاک دا دوسرا فرمان میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے نبی فرماندے نے میرے صحابہ جدوں میں تو فاتحہ پڑھدا ہواں تے تسی کچھ نہ پڑھیا کرو کہ کچھ نہ پڑھیا کرو قیام اندر الا بفاتحۃ الکتاب مگر فاتحہ ضرور پڑھیا کرو کو سمجھ آئیے نبی پاک نے فرمایا میرے صحابہ جدوں میں قرات کر رہا ہاں نماز تانوں پڑھا رہا ہاں تے میرے پیچھے کچھ نہ پڑھیا کرو میرے پیچھے کچھ نہ پڑھیا کرو مگر فاتحہ پڑھ لیا کرو فاتحہ نہ چھڈیا کرو ہن بعض بھرا دے مولوی صاحب قرات وچ پہنچے نے فاتحہ پڑھ کے کو اگے قرآن دی آیتاں پڑھ رہے نے ہن اسی کی کریے اللہ دے نبی نے فرمایا روایت صحیح البخاری اندر فاتحہ پھر بھی پڑھنی ہے فاتحہ یار اس فاتحہ نال اللہ نو سورہ فاتحہ نال کنا پیار ہے تے اج دے مسلمان کہندے نے جڑا بندہ فاتحہ پڑھدا ہے منہ وچ اگ پیندی ہے او جا ظالمو تہاڈا بیڑا ہی تر جائے نبی پاک فرماندے نے فاتحہ تو بغیر نماز نہیں ہوندے تے مولوی کہندے نے فاتحہ پڑھیے تے اگ پیندی ہے منہ وچ کوئی تفرقے دی بات نہیں گل خالص تے ٹھوک کے تے سچی تے سیدھی میں کر رہا میرے پیغمبر دی حدیث دی مخالفت اس روئے زمین تے کنے کیتی ہے تے جے کو سیدھیاں گلاں کرو تو وہابی ہوئے گا یار وہابی دا کی تعلق ہے حدیث نال مینوں اے تے دسو پہلا جدوں کو سیدھی تے سچی گل کرو تو وہابی ہے فتوی جناب اٹھک کر کے لا تو وہابی ہے تائیں جدی اللہ جاندا اللہ دی قسم اٹھا کے کہنا میں جو بھی گلاں کر رہا جے تانوں فاتحہ پڑھن دا گناہ آیا تے او گناہ میرے ذمہ جے تانوں فاتحہ پڑھن نال منہ وچ اگ پئی تے او اگ پھر میرے ذمہ جے تانوں رفع یدین کرن نال سونےو نبی پاک قیامت نو رب نے پوچھیا او دا گناہ بھی میرے ذمہ لیکن گل اے جے نبی پاک نے فرما دیتا ہے
فاتحہ پڑھنی ہے تے جے نہ کوئی آج منے میں بری ہو کے جا رہا اور تکبیر مسجد حاجی عبد القیوم صاحب دی موجودگی اندر اور طارق کاکڑ صاحب دیگر تسی مسجد دے نمازی جن نے تسی آندے جے میں تواڈے کولوں بری ہو کے جا رہا ہن تسی پیغمبر دیاں حدیثاں سن چکے جے اور میں سنا چکیا کوئی پیغمبر دی حدیث سنن تو بعد نماز اندر فاتحہ نہ پڑھے سمیع اللہ ساجد دے سر پار نہیں میرے سروں پار لتھ گیا اس بندے دے سر تے پار آ گیا جڑا فاتحہ نہیں پڑھدا سونیو گل نہیں ہے فاتحہ اندر اللہ دی حمد دا ذکر ہے سورہ فاتحہ میرے پیغمبر نے فرمایا ام القرآن قرآن دی ماں میں سورہ فاتحہ سورۃ الشفاء بھی ہے سبحان اللہ اور میں تھوڑے کو اے بھی نشاندہی فضائل بھی تھوڑے کو دس دیا نا سورہ فاتحہ کیوں ضروری ہے کیونکہ میرے پیغمبر نے فرمایا فتبعونی فتح ضروری کیوں ہے آؤ میں دساں ضروری کیوں ہے کہ فتبعونی میرے پیغمبر نے حکم دیتا ہے اور جڑا نبی دا حکم مننے گا اللہ انہوں دو انعام دے گا پہلا انعام کی ہے اللہ فرماتے نے یحببکم اللہ اللہ کہندے نے میں انہوں پیار بھی دواں گا گناہ بھی معاف کر دیاں گا او اگے 8 تراویحاں دا مسئلہ پہ گیا لو جی 8 کے 20 تراویحاں ہن ساڈے بعد پر آگے نہیں جی 20 تراویحاں نے میرے سونےو میں تانوں اللہ دا واسطہ دے کے کہنا چاہنا اب میرے وال توجہ کرو تے میں تانوں حدیث سناواں گل بریلوی سنی دیوبندی دی نہیں گل میرے پیغمبر دی ہے میں تے اگے بھی قرآن اور حدیث نو بیان کرم دا آدیاں حضرت ابو سلمہ بن عبد الرحمن رضی اللہ تعالیٰ نو بیان فرمان دینے میں اماں عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ دے کڑو سوال کیتا اماں جی اے تے دسونا نبی پاک تہجدیاں رکھتاں کنیاں پڑھ دے سان نبی پاک صلی اللہ علیہ وسلم نماز تہجد یا نبی پاک اپنیاں جناب رمضان المبارک دے اندر نماز تراویح دیاں رکھتاں کنیاں پڑھ دے سان روایت صحیح البخاری دی ادھر میں میرے وال دیکھو کتاب جناب جمعہ باب القیام النبی رمضان میرے پیغمبر دا فرمان ہے اماں عائشہ دی زبان ہے اماں فرمان دیاں نے فقالت ما کانا یزید فی رمضان ولا فی غیرها علی 11 رکعتن اماں فرمان دیاں نے وہ پوچھن والیا ابو سلمہ میرے کو پوچھے آئی نبی پاک نماز تراویح دیاں رکھتا کنیاں پڑھ دے سن پھر سون 10 رکعتن اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم رمضان تے غیر رمضان اندر 11 رکعتاں پڑھ دے سن کنیاں بولیے کنیاں رکھتا بات سانو پرا مکے مدینے دا تانا دیندے جی مدینے چ 20 ہوندیاں نے مدینے دے وچ 10 ہوندیاں نے تے 10 رکعتاں پڑھا کے امام بدل جاندا ہے تے پیچھے چونکہ تعداد بڑی زیادہ ہوندی ہے ایک امام 10 پڑھا کے پیچھے ہو جاندا ہے اگلا امام آندا ہے تے 10 رکعت تو پڑھاندا ہے میرے سونےو گل نہیں ہے گل جے تے ہوے نا ہٹ درمی دی ذہن دے اندر مخالفت ہوے تے نبی پاک دی حدیث سمجھ نہیں آ سکدی او سونےو اما عائشہ رضی اللہ تعالی عنہا ماں عائشہ دا کیتا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے 10 رکعتن میرے پیغمبر نے 10 رکعتن تراویح نماز پڑھی ہے اور سونےو فتبعونی میرے پیغمبر دی اتباع کرم دے اندر ہی اختلاف دا حل ہے اختلاف پہ آئے تے اختلاف دا حل ماں عائشہ دی زبان نے حل کر دیتا ہے ماں عائشہ نو مندے جے کہ نہیں اماں عائشہ نو مندے ہو کہ نہیں مندے وابی بریلوی سنی سارے مندے ہو کسی اور مدد دی میں گل نہیں کردا اما عائشہ دا نام آئے تے جھوم جانے ہاں اما عائشہ دا نام آئے تے امی امی کہن لگ پینے ہاں اوے ماں عائشہ دے نعرے مارن والے ہاں ماں عائشہ دی زبان دی نبی پاک دی حدیث بھی من ماں عائشہ دی گل بھی من فتبعونی یحببکم اللہ سو تے نہیں جگہ سوتے تے نہیں تسی آ جاؤ مولوی کریلے کھا کے آیا ہے یہ تاں ایڈا کوڑا بولا اللہ دے بندے کریلے نہیں کھا دے
محمد دی حدیث دا مطالعہ کیتا ہے تے اکھاں کھل گئیاں نے اکھاں اللہ جاندا ہے جڑے میرے بھرا شرک کردے بدعت کردے نے نا انہاں نوں صرف قرآن دا ترجمہ پڑھا دو اللہ جاندا ہے جڑا بندہ قرآن دا ترجمہ پڑھدا ہے مشرک رہندا ہی نہیں حافظ عبداللہ شیخوپوری صاحب دعا کرو اللہ انہاں دے درجے بلند فرمائے میرے مامو جی ماسٹر عنایت اللہ صدیقی صاحب تشریف فرمانے اور جناب حاجی صاحب ماشاءاللہ سونی داڑھی اللہ پاک جزائے خیر عطا فرمائے اور مولانا طلع یزدانی آیا اللہ پاک دی بھی زندگی دراز فرمائے بڑے بڑے مولوی بیٹھے نے میرے سامنے دھیان میرے وال کرو نبی پاک صلی اللہ علیہ وسلم میں گل کی کر رہا تھا کنا دی حافظ صاحب دی ماشاءاللہ جاگ دے لو تسی حافظ عبداللہ صاحب فرمان دے نے بندہ مشرک ہووے بدعتی ہووے تیرب 3 جمعے پڑھا دیو میرے پیچھے ایک گل تانے دی نہیں حافظ صاحب فرمان دے نے 3 جمعے پڑھا دیو تے بندہ قرآن سن کے میری زبان جو حدیث سن کے دی اصلاح ہو جائے گی تے وہ بندہ مشرک رہے گا ہی نہیں تے او بندہ بدعتی نہیں رہے گا او بندے کے اندر حافظ صاحب جے بندہ پھر بھی او مشرک تے بدعتی والا عقیدہ لئی پھرے 3 جمعے پڑھن تو بعد حافظ صاحب فرمان دے نے جے 3 جمعے پڑھن تو بعد پھر بھی قرآن حدیث تے عمل نہ کرے تے پھر رہندا اپنے گھر دا بھی نہیں پھر رہندا اپنے گھر دا بھی نہیں قرآن حدیث جدے سینے جا جائے اس بندے نو قرآن حدیث دے اوتے عمل کرن تو مولوی دی زبان روک سکدی کرو تابعداریاں لوگو میرے مکی مدنی سرکار دیاں جڑی بستی میرے پیغمبر دی گیری سے گلاب تے امبر دی اے بستی اے 1 نمبر دی او جتھے تلیاں لگیاں یار دیاں کرو تابعداریاں لوگو میرے مکی مدنی سرکار دیاں لسواں تھرساں سرے تے گنڈ میرے محبوب پیغمبر پوری کائنات دے سردار محمد صلی اللہ علیہ وسلم ہن اختلاف پہ گیا مولوی صاحب کہندے لو جی اکاری تکبیر بندہ نہیں کہہ سکدا دوری تکبیر پڑھنی ہے دوری تکبیر اسی کہندے اکاری تکبیر بھی بندہ پڑھ سکدا ہے تے دوری بھی پڑھ سکدا ہے دوری کدوں پڑھے گا جدوں جناب دوری اذان دے گا وہ تو دوری تکبیر لازم ہو جائے گی اکاری اذان دی اکاری تکبیر ہے میرے پیغمبر دی حدیث ہے تواڈے سامنے صحیح البخاری کتاب الاذان دی ہے حضرت سیدنا انس بن مالک رضی اللہ تعالی فرماندے نے قال امر بلال ان یشفع الاذان وان یوتر الاقامت میرے پیغمبر دے انس فرماندے نے حضرت بلال نو نبی پاک نے حکم دیتا اذان دے کلمے اقامت دے اندر 2 مرتبہ کہہ 2 مرتبہ یو تیرا 2 مرتبہ کہہ اور پھر تکبیر دے کلمے کلمہ تکبیر دا 1 مرتبہ سوائے قد قامتی صلاتوں پتہ لگا میرے پیغمبر دی حدیث سنن تو بعد اکاری تکبیر میرے نبی دی سنت ہے اکاری بھی بندہ تکبیر کہہ سکتا ہے دوری بھی بندہ تکبیر کہہ سکتا ہے قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم بیان کردیاں وقت نے وفا نہیں کی تھی اے تے چلو مسئلے ساڑھے سمجھ دے اندر آ گیا دعا کرو اللہ پاک سانو ساریاں نو سنت منن والا بنا دے اللہ بدعتاں تو دور رہن والا بنا دے ہم ممبر دے ہوتے جو بھی بیان ہوندہ ہے اللہ حق بیان کرن دی توفیق عطا فرما دے اللہ سونے نبی دی حدیث نو سینے لان والا بنا دے میں مولویاں کے رب دا واسطہ دے کے ایک گل کہنا چاہنا مولانا توانو رب دا واسطہ جے امت دا پیڑا گرک نہ کرو امت دیاں نمازاں ضائع نہ کرو بلکہ اے نہ ہووے او اے نمازاں جڑیاں تسی محمدی نہیں پڑھیاں اپنی مرضی دے نال پڑھیاں نے کدرے تواڈے سجدے تواڈے واسطے وبال جان نہ بن جان کدرے رکوع تواڈے پھڑا نہ دن کدرے تراویحاں پڑھیاں تواڈوں قیامت والے دن جہنم دے اندر لے کے نہ جان کدرے جناب روزے رکھے کدرے جناب تواڈیاں اذاناں اپنیاں مرضیاں نال کہن والے او مسلمانوں کدرے جہنم دا باعث نہ بن جان ہر کم کرنا ہے آنا سونا جینا اٹھنا بہنا حتیٰ کہ جینا مرنا گل پیغمبر دے عقیدے دے مطابق کر دی ہے اوے سونےو اپنی زندگی دا لمحہ
لمحہ لمحہ نبی دے طریقے دے مطابق اذان دینی ہے تے حدیث ویکھنی ہے. پیغمبر نے اذان کنا جملیاں تو شروع کیتی ہے, نماز پڑھنی ہے تے ویکھنی ہے کنا جملیاں تو اذان شروع نماز شروع ہوئی ہے. جدوں اساں ساڈا سونا مرنا جینا اٹھنا بینا پیغمبر دے طریقے دے مطابق ہو گیا, اللہ فرماتے نے یو بے وقوف اللہ میں تانوں اپنا پیار دے دواں گا تے کلا پیار نہیں دواں گا, وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ میں تواڈے گناہ بھی معاف کر دیاں گا. سبحان ربک رب العزت عما یصفون والسلام علی المرسلین والحمد للہ رب العالمین.